بہ جاؤ بھائی سارے بہ جاؤ اے دعا جڑی ہے مغز عبادت دا دعا منگو سارے جنے بہ جاؤ بھائی سارے جنے بہ جاؤ اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وعلا علی سیدنا و مولانا محمد صلاة تنجینا بیہا من جمیع الاحوال والآفات وتقدیلنا بیہا جمیع الحاجات وتطہرنا بیہا من جمیع السیئات وترفعنا بیہا عندک الدرجات وتبلغنا بأقصى الغایات من جمیع الخیرات فی الحیات و بعد الممات انک علی کل شیء قدیر۔ مولا کریم حاضری ہدیہ صلاۃ و سلام درود و سلام میرے محبوب پاک صاحب الاولاق سیدنا جناب احمد مصطفیٰ محمد مصطفیٰ سرکار مدینہ سرور سینہ صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ تحفتاً ہدیتاً نذرانہ پیش کیتا ہے، قبول و منظور فرما۔ یا اللہ صالحین دا ذکر کیتا ہے، اس ذکر دا صدقہ رحم فرما۔ یا اللہ جتنے لوگ اتنے حاضر نے جتنے غائب نے جڑے بیچارے ایسے علاقے دے اہل آبادی نہیں آ سکے انہاں تے بھی مہربانی فرما۔ بارلا امت محمدیہ دے تمام بیمارن جڑے گھراں چ نے یا ہسپتالاں چ نے صحت کلی عطا فرما، شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ امت محمدیہ دے تمام تنگ دستاں دی تنگ دستی دور فرما۔ یا اللہ امت محمدیہ دے تمام بے اولاداں نوں اولاد دی نعمت تو مالا مال فرما۔ یا اللہ جنہاں دی بیٹیاں نے انہاں نوں بیٹے بھی عطا کرن۔ یا اللہ جڑیاں بچیاں بیٹیاں گھراں چ بیٹھیاں انہاں دے اچھے نصیبے کھول دیں، خزانہ غیب تو مدد فرما، اسباب غیب پیدا کر دیں۔ تیری ذات ہے پاک پروردگار، تجھے فضل کرتے نہیں لگتا بار، نہ مایوس ہو تجھ سے امیدوار۔ یا اللہ جڑے بیمار نے انہوں صحت دے، جڑے تنگ دست نے تنگ دستی دور فرما، جڑے قرضدار نے قرضے تو فارغ فرما۔ یا اللہ جڑے بے سکون نے سکون عطا فرما۔ یا اللہ ساڑھے ملک چ امن عطا فرما، دہشت گردی تخریب کاری کو محفوظ فرما۔ یا اللہ ملک خدا دار پاکستان مضبوط اور مستحکم فرما دے۔ یا الہی اندرونی بیرونی سازشاں کو محفوظ فرما۔ یا اللہ تو قادر کریم ہے، غفور الرحیم ہے، تیری رحمت دے اسی امیدوار۔ یا اللہ روئے زمین دے مسلمان دی خیر فرما، بار الہ اسلام دا بول بالا کر دے، کفر دا منہ کالا کر دے۔ مولا کریم اسلام دا بول بالا کر دے، کفر دا منہ کالا کر دے۔ بار الہ اسلام دا بول بالا کر دے، کفر دا منہ کالا کر دے۔ یا الہی ساڑھے ماں باپ اباؤ اجداد جتنے مسلمان مرد و زن چھوٹے بڑے کلو ہوم سنی مسلمان تیری بارگاہ پہنچ چکے نے، سب دی بخشش فرما دے، مغفرت فرما دے، جنت الفردوس سب نو کروٹ با کروٹ آرام و تسکین عطا فرما۔ یا اللہ سب دے رزق چ علم و عمل چ ذوق شوق چ کاروبار چ داتا نات بے صاحب رحمتاں نے برکتاں نال نواز دے۔ یا اللہ ہر پریشانی دکھ مصیبت بیماری کو عرضی و سمائی بلیات کو شر شیطان کو جنسی شیطانہ کو دشمنہ کو مخالفین کو جادو وغیرہ کو ہر مسلمان نو محفوظ فرما۔ غوث اعظم بمن بے سر و سامہ مدد قبلہ نی مدد کعبہ ایمہ مدد و حکم نافذ فی کل حال، قول ہے تیرا بدل دو ہم سب کا حال اظہار۔ یا محبوب سبحانی قطب ربانی ابو محمد محی الدین پیر سید عبدالقادر جیلانی البغدادی رضی اللہ تعالیٰ عنہ، گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل کاملان را رہنما، گنج بخشی تیری زیر آسماں مشہور ہے اور دل دہی خستہ حالوں کی تیرا دستور ہے، گنج بخشی ہے تیری مشہور، ہم سب پر کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم۔ یا اللہ اس محفل میں جنہ سجایا ہے، یا اللہ جنہ دامیں درمیں قدمیں سخنے چالیا ہے، انہاں دے رزق برکت دیا، انہاں دی صحت برکت عطا فرما۔ یا اللہ اپنی رحمت دے نال انہاں دے کاروبار برکت عطا فرما۔ یا اللہ نورانی محفل سجدیاں رہن، یا اللہ انہیں ذوق شوق برکت عطا فرما۔ یا الہی ہر چیز ہر معاملہ تیرے سپر کرنے ہے، تو حافظ و ناصر ہے، اللہ حافظی اللہ ناصری اللہ نادری اللہ ماہی صلی اللہ علی النبی الامی وآلہ صلی اللہ علیہ وسلم صلاۃ و سلام علیک یا رسول اللہ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقی سیدنا محمد وآلہ وصحبہ اجمعین۔